السلام علیکم وعلیکم السلام مولانا السلام علیکم ورحمۃ اللہ ماشاء اللہ تساں دے یوٹیوب چینل اقبال حسین قادری اج اساں وزٹ اج چکر کچے دے اندر ملک آصف صاحب اور ملک جند وڈے کنے مچھی دی دعوت ہے اللہ تعالی انہاں دی حیات دراز فرماوے اللہ تعالی انہاں دے رزق حلال میں برکت عطا فرماوے لسی کا بھی لسی ہے ماشاءاللہ لسی بھی ہے مچھی بھی ہے ہندوانا بھی ہے اور کوکا کولا دی بوتل بھی ملک صاحب گھنتے آگن اللہ انہاں کو ڈھیر ڈھیر دے ماشاءاللہ جے تساں دیکھ دے بیٹھو کچے دا علاقہ ملک آصف صاحب ملک جند وڈے صاحب کو دعوت ہے مچھی دی انہاں دے بڑے شکر گزار انہوں نے سب دعوت دیتی ہے کھانا کھاتے ہیں ماشاءاللہ کھانا کھانے کے بعد انہاں واسطے دعا منگتے ہیں اللہ تعالی انہاں دے رزق حلال وچ برکت عطا فرماوے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه يا إله العالمين يا أرحم الراحمين اے مالک مولا تیری تے رزق حلال دے وچ انہاں نے خدمت کی اے اللہ قبول تے منظور اے اللہ انہاں دے رزق حلال دے وسیع برکت عطا فرما ہر آفت مصیبت بلیات کو بچا آون والے مصیبت صدقے سنے قرآن دے دور فرما اے اللہ انہاں دے بچیاں کو نیک صالحہ بیمہ دا فرما بردار بنا اور دن دگنی رات چگنی انہاں کو ترقی عطا فرما اور انہاں دے واسطے جو آسانیاں ہیں شرعی طور تے اے اللہ سارا انہاں واسطے کو عطا فرما اے اللہ ساڈا اے پیار محبت دی محفل انشاءاللہ تیرے پیارے محبوب صدقے قیامت تک جے تک حیاتی ہے زندگی ہے برقرار رہے الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر اے اللہ علاقے دی خیر علاقے دی خیر ملک پاکستان دی خیر تمام عالم اسلام دی خیر فرما اے اللہ ملک پاکستان دے نال نال اے پورے وسیب دی خیر فرما ماشاءاللہ تیرے تعاون دے نال تیرے کرم دے نال ماشاءاللہ کنک دا فصل دا چاہی بیٹھن اگو کپاہ را دی بیٹھن مونگی بھی تے اسکرا کئی سال جڑا کپاہ دے موسم تے فلڈ آوے دے دریائی علاقہ ہے تے انہاں دے سارے علاقے دے فصل تباہ تھی ویندن اے اللہ انہاں واسطے بہتری فرما اے جڑا فصل را دی بیٹھن اے بھی خیر خوشی نال چا دے الہی تو آساں کونی مشکلات تو پہلے محمد علیہ الصلوۃ وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ اے بڑے صحیح